سوئٹزرلینڈ وچ ایران امریکہ مذاکرات دا پہلا دور چھیتی متوقع۔ امریکہ نے ایران نال مذاکرات دے اگلے مرحلے دی تیاری کر لئی۔ امریکی خصوصی نمائندہ برائے مشرق وسطیٰ سٹیو وٹکوف سوئٹزرلینڈ ٹر گئے۔ امریکی نیوز ویب سائٹ ایکزیوس دی رپورٹ دے مطابق ٹرمپ دے ایلچی وٹکوف ایران دے جوہری مذاکرات لئی روانہ ہوئے۔ ٹرمپ دے داماد جیرڈ کشنر پہلے ہی سوئٹزرلینڈ وچ نیں۔ ایران دے معاملے وچ چین نے اہم کردار ادا کیتا۔ ایران نال تنازعے وچ شامل نہ ہون اتے چین دا شکریہ۔ چلدے ورھے ترکیہ جانا ہے، دوبارہ چین وی جاواں گا۔ ڈونلڈ ٹرمپ دی اک وار فیر پاکستانی قیادت دیاں تعریفاں۔ آکھیا، پاکستان دے فیلڈ مارشل عظیم انسان نیں۔ امریکی نشریاتی ادارے نال گل بات کردے بولے۔ پاکستان دے وزیر اعظم تے فیلڈ مارشل وچکار چنگی ہم آہنگی ہے۔ فیلڈ مارشل اپنے وزیر اعظم دا بڑا احترام کردے نیں۔ پاکستان نے ایران دے نال معاہدے وچ چنگا کردار ادا کیتا۔ جے میری مداخلت نہ ہوندی تے اسرائیل تباہ ہو چکیا ہوندا۔ میری لینڈ وچ خطاب دے دوران آکھیا، حتمی ڈیل نہ ہوئی تاں اسی اوہ کم کراں گے جیہدے نال ایران نوں خوشی نہیں ہووے گی۔ مہنگائی دے ستائے عوام نوں حکومت ولوں وڈا ریلیف۔ پٹرول 74 روپے 28 پیسے تے ڈیزل 67 پیسے 31 فی لیٹر سستا۔ پٹرول دی فی لیٹر قیمت 299 روپے 50 پیسے اتے آ گئی۔ ڈیزل دی فی لیٹر قیمت 311 روپے 47 پیسے۔ نوٹیفکیشن جاری۔ کاروباری اوقات کار برقرار۔ وزیر اعظم نے توانائی کفایت شعاری لئی چکے گئے سارے اقدامات واپس لے لئے۔ دکاناں، بازاراں، شاپنگ مالز تے مارکیٹاں رات 9 وجے بند ہون گیاں۔ شادی ہال تے تقریبات دیاں تھاواں رات 10 وجے بند کرنیاں پین گیاں۔ فارمیسیاں، میڈیکل سٹور، لیبارٹریاں، بیکریاں تے پٹرول پمپ پابندیاں توں مستثنیٰ ہون گے۔ پٹرولیم مصنوعات اتے عائد ڈویلپمنٹ لیوی دی شرح وچ وی ردوبدل۔ پٹرول اتے لیوی 66 روپے 25 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل اتے پٹرولیم لیوی ودھا کے 97 روپے کر دتی گئی۔ اسرائیلی وزیر دی پورے لبنان نوں ساڑن دی خواہش۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے اسرائیلی وزیر دا بیان شیئر کر دتا۔ آکھیا، ایہہ نسل کش گروہ انسانیت لئی خطرہ ہے۔ اس گروہ دا مفاد جنگ جاری رکھن وچ ہے۔ اسرائیلی وزیر ایران تے امریکہ وچکار امن معاہدے توں ناخوش نیں۔ اسرائیلی وزیر اتمار بن گویر نے آکھیا، نپے تلے حملیاں نال کامیابی نہیں ملنی۔ اک اسرائیلی ماں دے بدلے 1000 لبنانی ماواں نوں رلاواں گے، پورا لبنان ساڑ دینا چاہیدا ہے۔ تے فیفا ورلڈ کپ وچ میزبان امریکہ دی دوجی کامیابی۔ امریکہ آسٹریلیا نوں 2-0 نال شکست دے دتی۔ دوجے میچ وچ مراکش نے سکاٹ لینڈ نوں 1-0 نال ہرایا۔ برازیل نے ہیٹی دے خلاف 3-0 نال جت اپنے نام کیتی۔ ترکیہ تے پیراگوئے وچکار مقابلہ جاری۔